پنجابی زبان دیاں دو پرچلت لپیاں، اک گرمکھی تے اک شاہ مکھی۔ اس توں پہلاں وی پنجابی زبان دیاں دو تن لپیاں سیگیاں، لنڈے رسم الخط جیہنوں کہیا جاندا سی یا دیوناگری دے وچ وی پنجابی لکھی جاندی سی، لیکن ایس ٹائم جیہڑیاں دو پرچلت لپیاں نیں پنجابی زبان دیاں، بڑی وڈی گل ہونا کسے زبان دیاں اینیاں لپیاں ہونا اور اوہ پرچلت ہونا لوکائی دے وچ۔ گرمکھی اوہ جیہڑی گروآں دے منہ چوں نکلی ہووے، جیہنوں گروآں نے سرجیا ہووے، گروآں نے کہی ہووے، بنائی ہووے، اوہنوں گرمکھی کہیا جاندا۔ ساڈے چڑھدے پنجاب دے وچ لوک ورتدے آ۔ شاہ مکھی اوہ ہوندی آ جیہڑی کہ شاہواں دے پیراں دے منہ چ، جیویں وارث شاہ، بلھے شاہ یا بابے فرید نے لکھیا۔ شاہ مکھی فارسی رسم الخط دے وچ، اوہنوں آپاں پنجابی شاہ مکھی کہنے آں۔ تیجی چلو آپاں وچ رومن ایڈ کر لینے آں، اوہ وی اج کل میسجاں تے جیہڑی اسیں ورتدے آں۔ گل کرن دا میرا مقصد ایہہ وے کہ سانوں گرمکھی سکھنی چاہیدی آ۔ اوہدی وجہ ایہہ وے کہ جیہڑے اسیں لفظ اکھر بولدے آں، اوہدیاں لگا ماتراں شاہ مکھی دے وچ پوریاں نہیں ہیگیاں۔ شاہ مکھی دی املا کسے نے پوری نہیں بنائی یا ایہنوں پوری طرح سرجیا نہیں، ایسے طرح ہی ایہدے وچ کم ہوندا رہیا۔ بڑے بڑے سوجھوان سکالر وی ایہدے وچ آئے، لیکن کسے نے پورے ایہدے اکھر نہیں بنائے۔ ایسے طرح گرمکھی دے وچ سیاریاں، بیہاریاں، لگا ماتراں، اعراب پورے نیں۔ جیویں آپاں شاہ مکھی چ لکھنا ہووے، پنجابی چ آپاں کہنے آں سوہنا، ٹنک دی آواز آؤندی نک چوں، تے شاہ مکھی چ لکھن واسطے ساڈے کول اوہ ٹنک والا اکھر ہی ہے نہیں گا۔ اسیں لکھاں گے تاں اردو والا سونا ہی بنے گا۔ آپاں کہنا ہووے جانا، تے اوہ اردو والا جانا ہی لکھیا جائے گا، اوہ جانا ٹنک والی آواز نہیں آؤ گی۔ جے آپاں لکھنا ہووے گھڑا، کہن دے وچ گھڑا ہے، پر شاہ مکھی جدوں آپاں لکھاں گے تاں اوہ گھڑا ہی لکھیجے گا اردو والا۔ یا جیویں کہنا ہووے، آپاں کہنے آں بھین تے لکھنا جدوں اوہ اردو والی بہن ہی آؤ گا، بھین صحیح طرح اوہدی سمجھ نہیں آؤ گی، نہ اوہ لکھیا جاؤ گا۔ ایسے طرح اگر آپاں گرمکھی دی گل کریے، اوہدے وچ اعراب، لگا ماتراں، ہر چیز پوری ہے، گروآں نے اوہنوں پورا سرجیا ہویا۔ تے اوہدے وچ جداں دی تسیں آواز بولو گے، جو ساؤنڈ تہاڈا آؤ گا، اوہی ساؤنڈ اوہدے وچ لکھیا جاؤ گا۔ سو سانوں گرمکھی سکھنی چاہیدی ہے، چڑھدے پنجاب والیاں نوں شاہ مکھی سکھنی چاہیدی ہے۔ ایہدے وچ کوئی ہینتا والی گل نہیں۔ اک تاں نیڑتا ودھو گی، دوجا ایہہ کہ گرمکھی دے وچ بہت زیادہ پنجاب دا اتہاس سرجیا گیا، بہت زیادہ علم ہے، اسیں پڑھاں گے، سانوں پنجاب بارے جانکاری ملو گی۔ شاہ مکھی دے وچ علم بہت گھٹ ہے، میں ایہہ نہیں کہندا کہ بالکل ہے ہی نہیں، ہے بہت زیادہ، لیکن اوداں دی نسبت، چڑھدے پنجاب دی نسبت گھٹ ہے، کیونکہ ساڈے بہتا کم شاعری والا دبیا ہویا لوکاں نے، لوک شاعری ہی کردے نیں۔ سو گل ایہہ کہ اوہدے وچ لگا ماتراں، اعراب، ہر چیز پوری ہے۔ جو تسیں بول رہے ہو، جو ساؤنڈ دے رہے ہو گرمکھی، تسیں سیم سیم لکھ وی سکدے ہو، شاہ مکھی دے وچ نہیں۔ تے میں کہنا چاہوں گا کہ کوئی سوجھوان، کوئی سکالر بندہ اٹھے تے شاہ مکھی دی املا پوری کرے۔ ساڈی، میری اپنی لکھی ہوئی کئی واری غلط ہو جاندی ہے، کیونکہ ہر بندے نے اپنی اپنی املا، اپنی اپنی لپی بنائی ہوئی آ، اپنے اپنے طریقے نال لوک لکھدے نیں۔ آپاں لکھنا ہووے شاہ مکھی چ پانی، تاں پانی نہیں لکھیندا، پانی ہی لکھیندا۔ سو اس کر کے میرا نہیں، ٹھیک ہے، سارے گرمکھی سکھو، اودھرلے ویر شاہ مکھی سکھن، تے ایہدے نال ودھیا کم رہوگا۔ ٹھیک ہے جی، جیوندے وسدے۔